الذین کفروا ینادون لمقت اللہ اکبر من مقتکم، بے شک او لوگ جڑے منکرین ینادونا انہاں کو پکارا ویندے، ینادونا مجہول دا صیغہ نے پکارا ویندے انہاں کو، لمقت اللہ اکبر من مقتکم، البتہ بیزار ہونا اللہ کریم دا بہو بڑا ہے، کولو بیزار ہونے تو آدھے اپنے جانا تو سا اپنے جانا تو بیزار تھی ونجو، اس دے کولو بڑا ہے جو اللہ کریم تو ہارے کولو بیزار تھی ونجے۔ اِذْ تُدْعَوْنَ إِلَى الْإِيمَانِ، جس وقت سدا ویندائی تو ہاں کو طرف ایمان دے، فَتَكْفُرُونَ تو سا انکار چکریں دے آوے، جلے تو ہاں کو دعوت دیتی ونجے ایمان دے تو سا انکار چکریں دے آوے۔ قالوا ربنا امتنا سنتين واحييتنا سنتين، اہنے سوال مقدر دا جواب، قالوا ربنا آکھل کے اے رب سدا، امتنا سنتين تائیں بارہ ساکو دو دفعہ، واحييتنا سنتين تائیں زندہ کی تائیں ساکو دو دفعہ، فاعترفنا بذنوبنا پس اسم اعتراف پائے کریں دے اپنے گناہ دا۔ اللہ صحیح آتا ہے ساکو دو موتاں دیتی ہیں تے دو زندگیاں دیتی ہیں، اوہ دو موتاں کیویں، دو موتاں کیویں ہیں، ایک نطفے دی صورت دے اندر حال جمع نہیں، تے نطفے دی صورت دے اندر 9 مہینے ماں دے پیٹی جیرہ رہ گئے، وہ بھی موت ہے، نہ کوئی نفع حاصل کر سکتا ہے، نہ کسی کھاؤں نہ پیونے، تو خود اللہ کریم دے اپنے نظام تے انتظام ہے۔ اور اسی طرح پھر آ گئے دنیا تے، یہ دنیا جو تے زندگی مل گئی، یہ ہیک موت تے ہیک زندگی تے گھن چکا ہے، ہن دوجی موت ہی کو آمنی ہے جلے آخری مردہ پیا ہوندے، یہ دو موتاں، اور دوجی زندگی کو ملنی ہے جلے بلا جیندہ تھی کہ قیامت دے دی اٹھی سی۔ اس واسطے فرمایا آیا ساڈا رب تائیں موتاں دیتی ہیں نسا کو دو تے زندگیاں دیتی ہیں تیسا کو دو، فاعترفنا بذنوبنا پس اساں اعتراف کریں دے پائیں اپنے گناہ دا، اللہ سیاں آسا بہو گناہ گار ہے، فہل الی خروج من سبیل پس کیا نکلن دے کوئی راہ بھی ہے جو اتھو نکل ونجو، جہنم دے کولو نکل ونجو کوئی دے راہ ہے۔ ذالکم بانہ اذا دعی اللہ وحدہ کفرتم، اے اس واسطے تو آپ کو سزائی ملتا پین، کیوں بانہ اذا دعی اللہ وحدہ، کہ بے شکو جس وقت صدا ونجیا اللہ کریم دی طرف، اللہ اکیلے دی طرف جو اللہ کو وحدہ لا شریک سمجھو، جلے انہاں کو اے دعوت دیتی ونجیا، کفرتم تسا انکار چا کریں دے وے اللہ دی توحید دا، وَإِن يُشْرَكْ بِهِ تُؤْمِنُوا تے جے کر شرک دی دعوت دیتی ونجیا تو ہاں کو وَتُؤْمِنُوا کو یقین کر گھندے آوے تے من گھندے آوے، اللہ کریم نے فرمائے یہ اوہ سزا مل دی پائے آنے جو اللہ دی گال ناوے منے دیتے شرک کریں دے آوے، فَالْحُكُمُ لِلَّهِ الْعَلِيِّ الْكَبِيرِ بس حکم تا اللہ ہی دے واسطے جرا بلند و بڑا ہے، بلند بھی ہے تے بڑا ہی ہے، اسے دے حکم چلنے، هُوَ الَّذِي يُرِيكُمْ او اللہ کریم دی او ذات جائے دکھائے تو آکو نشانیاں اپنیاں، جیرا دکھے دے تو آکو نشانیاں اپنیاں، هُوَ الَّذِي يُرِيكُمْ آيَاتِهِ او اللہ کریم دی او ذات جیرا دکھے دے تو آکو نشانیاں اپنیاں، وَيُنَزِّلُ لَكُم مِّنَ السَّمَاءِ رِزْقًا تے اترے دے تو ہارے واسطے اسمان دے کولو روزیاں، اسمان دے کولو روزیاں تو ہارے واسطے اترے دے، وَمَا يَتَذَكَّرُ إِلَّا مَن يُنِيبُ نہیں نصیحت حاصل کر سکتے مگر او بندہ جرا رجوع کریں دے، جس دل دے اندر انابت ہوں دے اسے کو ہدایتہ مل دیں، جس دل دے اندر انابت رجوع کو نہیں کڑھاؤں کو ہدایت مل سکتی نہیں، وَمَا يَتَذَكَّرُ إِلَّا مَن يُنِيبُ
اگو ہی نے بھئی دعوی صورت پہلی بار دعوی صورت کتنی دفعہ ہے؟ 3 دفعہ جن دے جو ہن پہلی دفعہ فَادْعُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ، پکارو اللہ کریم کو اس حال دے اندر جو خالص کرن والے ہو ان دے واسطے پکارتے بندگی کو. فَادْعُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ، پس پکارو تساں اللہ کو اس حال دے اندر جو خالص کرن والے ہو ان دے واسطے پکار کو. وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ، توڑے جو ناپسند سمجھیں دن منکر تے کافر اللہ کریم دے پکارن کو توڑے جو ناپسند سمجھیں دن مشرک ایڈا خوش نہیں تھی دا خدا دے پکارن تے جیرا خوش تھی دے غیر اللہ دے پکارن تے. اللہ کریم نے فرمایا پہلی دفعہ دعوی صورت جو کوئی مشکل ویندے تا حقلہ مارو کہے کو اللہ کریم کو اللہ کریم کو حقلہ مرے سو میں خدا تو آجا مشکلہ آسان کر دے سا. رفیع الدرجات ذو العرش یلقی الروح من امرہ، اچے درجہ والا اللہ کریم ذو العرش عرش دا مالک، رفیع الدرجات اچے درجہ والا، ذو العرش عرش دا مالک، یلقی الروح من امرہ اترے دے روح کو نال حکم اپنے دیوتے اللہ من یشاء من عبادہ اتے اس بندے جے دیتے چاندھے اپنے بندہ بچوں دیوتے اللہ کریم حکم چا نازل کریں دے وحی بھیج دیں دے لینذر یوم الطلاق تاں جو ڈراوے ہو بندہ دہاڑے ملاقات دے کولو. اس یوم الطلاق دے کولو مراد بھئی قیامت دڑی ہے جس دیہاڑے ملاقات اس دیہاڑے دے کولو ڈریں دے. او یوم ہم بارزون جس دیہاڑے ہو بندے نکل کھڑے تھی سن نکل پوسن اس دیہاڑے قبران چوں لا یخفا علی اللہ منہم شیء نہیں چھپی ہوئی اللہ کریم دیوتے کوئی شے اللہ کریم دیوتے کوئی شے بھی چھپی ہوئی نہیں ہر شے کو جانن والی ذات تکہیں دی اللہ کریم دی. اے ہن اللہ کریم میدان معاشر قیامت دا منظر ابتدائی پیا پیش فرمیں دے قبران تو اٹھی سن زہر تھی سن تے اللہ کریم دیوتے کوئی شے مخفی نہیں. اس دیارے اللہ کریم فرمے سی لمن الملک اليوم اج کہندے واسطے ہے بادشاہی تے حکومت اج کہندی حکومت تے بادشاہی کوئی ہے یو جیرا دعویٰ کرے جو اج میری حکومت اللہ کریم اس واسطے پوچھ دے پہن لمن الملک اليوم کہندے واسطے بادشاہی اج للہ الواحد القہار اللہ واحد قہار دی ہے حکومت اسے دے واسطے ہے سارا ملک. اگو فرمایا الیوم تجزا کل نفس بما کسبت فرمایا اس دیہاڑے بدلہ دیتا ویسی ہر نفس کو جو کما کے آئے. الیوم اس دیہاڑے تجزا جزا دیتا ویسی کل نفس ہر نفس بما کسبت جی میں او کما کے آئے جیشے اس دا بدلہ کو مل سی. جے کر نیکیاں کر کے آسی تے چنگیاں کما کے آسی تو کو جنت مل سی اور سونا بدلہ مل سی تے جے کر آسی برائیاں کر کے تو کو اس دے مطابق جہنم مل سی. لا ظلم اليوم اج کہہ دو تے ظلم تے زیادتی نہ ہو سی قیامت دی کہہ دو تے ظلم و زیادتی نہ ہو سی جو کہیں کہ نیکی کیتی ہوئے تے اندھی لکھی نہ گئی ہوئے یا کہیں گناہ نہ کیتا ہوئے تے لکھا پیا ہوئے ایویں نہ ہو سی. لا ظلم اليوم نہ ہو سی ظلم اس دیہاڑے کہہ دے ہوتے ان اللہ سریع الحساب بے شک اللہ کریم جلد حساب کرن والا ہے. اللہ کریم حساب بھی جلدی جلدی کر گھن سی جی میں انٹی بڑی آسانیاں آنیاں ویندیاں قیامت نیڑے تھی دیا دیے تے آسانیاں دے دے آئیں اگے پہلا دیا سیاہیاں کتنیاں لگ ویندیاں آج نیٹ کھولتے ہر شیطہ جے سامنے کہ مولا کریم نے فرمایا کہ اعمال نامے ہی میں تو آنے نیٹاں کوئے سارے بھرے پہن
وَأَنذِرْهُمْ يَوْمَ الْآزِفَةِ ڈرا تو میرا پیغمبر انہاں کو دہاڑے قریب آون والے دے ہولناک دہاڑے دے کولو انہاں کو ڈرا وَأَنذِرْهُمْ يَوْمَ الْآزِفَةِ اِذِ الْقُلُوبُ لَدَى الْحَنَاجِرِ كَاظِمِينَ جس وقت دل پہنچ ویسن جس وقت دل پہنچ ویسن گلے تک اتھا بولن کاظمین تے غصے دے اندر ہو سن جو ہائے کیویں تھی گئے مال الظالمین من حمیم ولا شفیع یطاع ظالمہ واسطے نہ کوئی دوست ہو سی تے نہ کوئی سفارشی جیندہ حکم نہ ونجے اللہ کریم دے طرفوں نہ کوئی سفارشی ہو سی تے نہ کوئی دوست ہو سی بلکہ اللہ کریم خود ہی فیصلے فرمے سن یعلم خائنۃ الاعین او جاندا بھی اللہ کریم خائنۃ الاعین اکھی دی خیانت کرن کو بھی اللہ کریم کو جیرا اکھی دے نال دے دے پائے وے اکھی دی خیانت کرن کو بھی اللہ کریم جاندا پائے علم اتنا کامل اللہ کریم دا جو اکھی دے کولو بھی مطلب ہو جاندا پیے وما تخفی الصدور تے او کوئی جاندا پیے جو کچھ دل دے اندر چھپائی پائے وے جیری شے دل چھپائی پے اس کو بھی جانن والی ذات کہندی اللہ کریم دی تے اکھی دے وچوں کوئی ہے جو بری آنکھ دے نال کہے کو دیندا پیا تے او کوئی جانن والی ذات صرف اللہ کریم دی واللہ یقضی بالحق اور اللہ فیصلہ فرمیسی دہاڑے قیامت دے نال انصاف دے واللہ یقضی بالحق اللہ فیصلہ کرے سی نال انصاف دے والذین یدعون من دونہ لا یقضون بشیء تے جنہاں کو اے کھڑے پکرے دن اللہ تو سوا اللہ کو چھوڑ کے جے کو حقلہ مریں دے کھڑے دے لوگ لا یقضون بشیء وہ نہیں فیصلہ کر سکتے کہیں شاید آوی ان اللہ هو السمیع البصیر ایہن دلیل ما قبل دی جو فیصلے کون کر سکتے جرہ جانتا ہوئے فیصلے کون کر سکتے جے کو پتہ ہوئے تے جانتا ہوئے تے اللہ کریم تو سوا بیا کوئی جانتا نہیں واللہ یقضی بالحق اللہ فیصلہ فرمے سی نال حق دے والذین یدعون من دونہ جنہاں کو ایک کھڑے پکرے دن اللہ کر سوا لا یقضون بشیء نہیں فیصلہ کر سکتے ہو قطرہ ذرہ بار بھی ان اللہ هو السمیع البصیر وہ فیصلے کیوں کر سکتے ہیں جو سنن والا بھی ہے جو کوئی گال کریں دا پیئے تو سن دائی پیئے البصیر دیکھن والی ذات بھی اسے دی سمیع بصیر جے صفتہ ہن وہ فیصلہ کر سکتے تے سمیع بصیر صفتہ کہندیاں ہن اللہ کریم دیاں